انہیں میں خدا نو منیا تے جن نے میرے یار نو منیا نہیں میں خدا نو بھی نہیں منیا کیونکہ بندے دا کلمہ ہی دسدا ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ ایک کلمہ دسدا پیائی خدا دے بندیا خدا بھی ہے سونا مصطفیٰ بھی ہے بے شک برابر نہیں لیکن او خدا ہے اے مصطفیٰ ہے فرق او خدا اے مصطفیٰ ماتے میرے جملے تے کوئی توے ہو پٹھا لے جاوے خدا دے نال برابر کیتی کھلے چشتی نانا او رب العالمین اے رحمت للعالمین او خالق خدا اے مصطفیٰ او مخلوق دا مالک اے رب مخلوق دا نبی مخلوق دے رحمت بن کے آیا اللہ کریم نے ونڈ کر کے دسی بے شک ساری مخلوق میری ہے پر روزے سارے واسطے نہیں ہیں روزے خالی مینوں منن والیاں واسطے نے تے منن والے او جڑے اوندے یار نو من دے نے اوندے یار نو من دے نے پھر اللہ کریم نے فرمایا روزے اساں انعام کیتا ہے انہاں اوتے کیونکہ اساں ہر ایک نو خوشیاں نہیں دیندے جیڑیاں خوشیاں ایمان والیاں نو دینے ہر واسطے خوشی نہیں ہوندی جیڑی ایمان والیاں واسطے تاں ایمان والیاں دا ذکر اللہ نے فرمایا ہے آ خدا دے بندیا میں قرآن تو بعد سونے نبی دا فرمان سناواں میرے آقا نامدار عربی لجپال صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا الصوم جنۃ من عذاب اللہ تعالی اگر حدیثاں نہ ہون قسم ذات کر کے آنا تے میں مجرم حدیثاں دی اندر ہی بندے دی صلاح بھی کر جاواں گا روزے دی فضیلت بھی دس جاواں گا اج جڑے روزے تو اساں منہ موڑ لینے ہیں نماز تو پیچھے ہٹ جانے ہیں اے گلاں سارے جان دے نے اگے جا کے کھولنا وا میرے آقا نامدار عربی لجپال نے فرمایا الصوم جنۃ من عذاب اللہ تعالی فرمایا جیڑا روزہ اے بندے واسطے ڈھالے او کی ہوندی ہے آج لے کافراں دے نال جنگ لڑنے ہیں کافراں دے نال ہون تے رہ کونیاں گئیاں نہ جنگاں رہ گئیاں نہ حال رہ گئے نہ جوان رہ گئے نہ ایہو جے اوزار رہ گئے نہ کوئی ہتھیار رہ گئے نہ پھڑن والے رہ گئے نہ پھڑان والے رہ گئے کھاتا ختم ہون تے آ گئیاں نے انگوٹھا نپو تے کنیاں دا کباڑا کر دیندی ہے پر پاک نبی سرکار صلی اللہ تعالی میرے ذہن چ نکتا آ گیا سنا واق سبحان اللہ آکھے ہون لوگ ترقی کر گئے نے بمب بن گئے نے بندوقاں بن گئیاں نے ریفلاں بن گئیاں نے ہون اے جلے چل دی اے نہیں ویندی اے بندہ حق ہے بندہ حق ہے بندہ صحیح مر رہا ہے بندہ غلط مر رہا ہے لیکن پاک نبی سرکار صلی اللہ تعالی علیہ وسلم دے حیاتی طیبہ دی اندر تیر ہوندا سی دوسری تلوار ہوندی سی تیسرے نمبر تے خنجر ہوندا سی انہاں تو علاوہ نیزہ ہو جانا اے ہو جا ہونا تے چلدا اوندے تے سی جیڑا منکر ہو جاندا سی اسلام دے خلاف ہو جاندا سی اگر بندے تے وار رویا ہے بندے نو خوف آ گیا ہے تے مسلمان ہو گیا ہے تلوار گاٹا نہیں سی لاندی تلوار آزاد کر چھڑ دیا اے دو گھوڑا نپ دو پتہ نہیں اگلے نو ایمان نصیب ہویا کھلے دن چلا دینا تے کنیاں دیاں لاشاں اونڈا کے منے رکھ دیندا اے ہن بندیاں نو مکا دینا ختم کر دینا ترقی نہیں بندیاں نو بچا لینا رب دے نال لا لینا اینو ترقی آکھدے نے جیڑی حفاظت چیز نہ کرے کوئی ترقی نہیں معلوم ہویا ہے ترقی نہیں ترقے پہ ہر پاسے بوئی بو آ رہی ہے بدبوئی آ رہی ہے خشبوان دیاں گلاں ختم ہو گئیاں نہیں میرے آقا نامدار عربی لجپال نے فرمایا الصوم جنۃ من عذاب اللہ تعالی یار بڑا ڈھلا ہے ذرا توجہ نہ
کہیں بولدا رہ ذرا تینوں گلاں سناواں گا ضمیر نو نہ لگن تے پھر آکھی خدا دے بندیا میرے آقا نامدار نے فرمایا